الحمد لوليه والصلاة على نبيه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكر في الكتاب مريم إذ انتبذت من أهلها مكانا شرقيا صدق الله العظيم وبلغنا رسوله النبي الأمين ببركة إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وبارک. سارے احباب انتہائی محبت اور پیار نال مل کے آکھو الصلاة والسلام علیکہ سیدی یا رسول اللہ، الصلاة والسلام علیکہ سیدی یا حبیب اللہ. ذوق اور پیار دے نال مل کے پڑھو الصلاة والسلام علیکہ سیدی یا شفیع المذنبین وعلا آلک واصحابک سیدی یا رحمت للعالمین. گرامی قدر سامعین و حاضرین، اساں نے معاشرے نے اندر اے رواج ہے کسی نے کر اگر بیٹا پیدا ہوئے اس وستی معیار ہو رہے، بیٹی پیدا ہو جائے اس وستی معیار ہو رہے. بیٹے نہیں پیدائش تے لوگ خوشیاں منانے، بیٹے نہیں پیدائش تے لوگ شہنائیاں بجانے، بیٹیاں دی پیدائش تے لوگ مٹھائیاں تقسیم کر دیں. لیکن اگر کسی نے کر بیٹی پیدا ہو جائے اور کوئی مٹھائی تقسیم کر دے وے، شہنائی بجا دے ہے، مبارک دے دے ہے، اس گل نو ساڑھے معاشرے دے اندر کبھی اور برا اور عیب دار کم سمجھیا جاندہ ہے. حالانکہ جڑا آدمی بیٹی دی پیدائش تے پریشان ہو رہے ہے، بیٹی دی پیدائش تے اس دے متھے تے بل آ رہے ہے، انہوں اے سوچنا چاہیے ہے بھئی او بھی کسے ماں نہ بیٹا ہے. ماں بیٹا جنن تو پہلے یقیناً ایک لڑکی سی، او لڑکی ایک بچی سی. اگر او بچی لڑکی نہ بڑھنی، او لڑکی ماں نہ بڑھنی تے اے بھی دنیا تے نہیں سی آ سکنا. لہٰذا اس نہ دنیا تے آن نہ سبب بھی ایک لڑکی بڑھی ہیں اور ایک بیٹی اور بچی بڑھی ہیں. لہٰذا انہوں یہ سوچنا چاہیے ہے. گرامی قدر سامعین و حاضرین، اللہ دے تاریخ دستی ہے کہ اللہ دے پاک نبی نو رب سونے نے جڑی اولاد عطا کیتی سی، انہاں میں 4 بیٹیاں بھی سن اور حضور اپنیاں بیٹیاں نال بہت زیادہ پیار کر دے سن. خاص طور تے سیدہ کائنات حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا دے بارے بچہ بچہ جاندہ ہے کہ جدوں وہ تشریف لے کے آندیاں سن، میں قربان جاواں سرکار مدثر والی چادر کنیاں تو لا کے تے فاطمہ دے پیراج بچھا دے دے. ذرا محبت دے نال سبحان اللہ بول. اور فاطمہ نے آنا تے سرکار نے اپنی بیٹی دے استقبال وستی کھڑا ہو جانا اور آپ دا متھا بھی چمنا اور آپ دے سر نو بھی سنگنا. حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے ایک واری سرکار نو ہاتھ بند کے عرض کی تھی، میرے سرتاج تواڈی فاطمہ بیٹی ہے اور تسی باپ ہو، میں باپاں اور پیواں نو بچیاں نال پیار کرنے بھی تکیا ہے، انہاں نے متھے منہ چمڑے بھی تکیا ہے، لیکن آج تک میں کسے نو سر سنگڑے نہیں تکیا. فاطمہ جدو بھی آنی ہے تے سونے ہو تسی سر سنگڑے ہو. اس نے کے وجہ ہے انتہائی توجہ چاہنا. سرکار نہ جملہ کلیجے ٹھنڈ پائے گا جڑے بیٹیاں نال پیار کرنے والے. سرکار نے فرمایا عائشہ لوکاں نے سر سنگیے تے تیلا نیاں بوواں آنیاں، فاطمہ نہ میں سر سنگنا مینوں جنت نہیں خوشبو آڑی. ذرا ایک باری پیار دے نال کہہ دیو سبحان اللہ.
میرے انتہائی گرامی قدر سامین و حاضرین، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا اے بیٹیاں نال پیار سی۔ حضور دا ایک جملہ سنو، آپ نے فرمایا من کانت لہو انسا فلم یعدہا ولم یہنہا ولم یؤثر ولدہ الذکر علیہا ادخلہ اللہ الجنہ۔ جس نو اللہ نے بیٹی عطا فرمائی اور اس نے انسنو زندہ دفن نہیں کیتا اور اس نے توہین نہیں کیتی، اپنے بیٹے نو بیٹی تے ترجیح نہیں دیتی اور بیٹے نی خاطر بیٹی نہ مال ہڑپ نہیں کیتا، سرکار فرمانے قیامت والے دن خدا اس باپ نو جنت عطا فرماوے گا۔ ایک اور فرمان سرکار دا انتہائی توجہ دلان دیاں تختیاں تے لکھ کے لے جائیو، اللہ دے پاک نبی حضور سرور عالم سید المرسلین صلی اللہ علیہ وسلم دا فرمانے ذیشان ہے۔ آپ نے فرمایا جس نو اللہ نے دو بیٹیاں عطا فرمائیاں، حضرت انس نے اس روایت نو نقل فرمایا ہے، سرکار فرمانے جس نو اللہ نے دو بیٹیاں عطا فرمائیاں اور بیٹیاں دی اس نے پرورش کی تھی، بڑا ہون تو بعد کسی اچھے جگہ تے انہاں دا رشتہ طے کر دیتا، نکاح کر دیتا، قیامت والے دن او دو بیٹیاں دا باپ اور میں محمد اس طرح مل کے کھڑے ہو جاواں گے جی میں دو انگلیاں مل جاون تے فاصلے دا تصور ختم ہو جاتا۔ اوہی صحابی عرض کر دے نے اللہ دے پاک نبی تو ساں دو بیٹیاں دی گل فرمائیے، اگر کسے نو اللہ نے ایک بیٹی عطا فرمائی، سرکار فرماندے نے ایک بیٹی والا باپ بھی جانے تے محمد جانے۔ میرے بھائیوں، میرے دوستوں، میرے آقا کریم دا فرمان، سرکار فرماندے نے لا تکرہوا البنات فإنہن المونسات الغالیات۔ اوہ بیٹیاں نفرت دی چیز نہیں جے، بیٹیاں ایک قیمتی خزانہ جے، بیٹیاں پیار کرن والیاں چیزاں جے۔ میرے بھائیوں، میرے آقا دے آن تو پہلے عرب دے معاشرے دا رواج سی کہ عورت نو عزت نہیں سی دیتی جاندی، نہ ماں دی عزت، نہ بہن دی عزت، نہ بیٹی دی عزت۔ میرے بھائیوں، بیٹیاں نو زندہ دفن کیتا جاندہ سی تے بہنہ دے حق کھادے جاندے سن تے ماما دی عزت دا خیال نہیں سی رکھیا جاندہ۔ بعض عرب قبائل دے اندر اے رواج سی کہ اگر کسے دا خامد فوت ہو جائے تے خامد دے فوت ہون تو بعد رشتہ دار ادھی موت دیاں رسمہ پوریاں کر دیاں، اگر ادھے دو چار بیٹے بھی ہون دے سن تے ماں دے سر تے بیٹا ایک دوپٹہ تے چادر رکھ دا سی، بے غیرتی تھی، بے حیائی دی انتہاوے کو تھوڑی دیر بعد اوہی بیٹا اس ماں دا خامد بن جانا سی۔ میرے بھائیوں، میرے آقا دنیا تے آئے تے سرکار نے بیٹی دا بھی حق بیان فرمایا، بیوی دا بھی حق بیان فرمایا، بہن دا بھی حق بیان فرمایا۔ میرے آقا کریم فرمانے نے کہ عورت چار حیثیتاں دے نال آندی ہے، یا بیوی بن کے آندی ہے، یا بیٹی بن کے آندی ہے، یا ماں بن کے آندی ہے، یا بہن بن کے آندی ہے۔ اگر عورت بہن بن کے آئے تاویں احترام دے لائق، اگر عورت بیٹی بن کے آئے تے تا محبت دے لائق، عورت اگر بیوی بن کے آئے تے تا احترام دے لائق، اور اگر ماں بن کے آوے تے اللہ نے ادھے قدمہ تلے جنت بنا چھوڑی۔ میرے آقا دنیا تے ناندے تے بھیڑا تے ماوانو حق نہ مل دو، میرے آقا دنیا تے آئے تے سارے انو حق مل گئے۔ تائیں تاجدار بریلی فرمانے نے کہ صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا، صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا۔ آواز نال آواز ملا کہ صبح طیبہ میں ہوئی، اچھی آواز، صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا، صدقہ لینے نور کا آیا۔ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا۔ اللہ عزتاں دے میں بولو سارے، تو ہے عین نور تیرا
میرے آقا دی بارگاہ دے اندر چند قیدی آئے، انہاں دے اندر ایک نوجوان لڑکی بھی ہے۔ سرکار اس بچی دے قریب آئے، آپ نے فرمایا دھیے تیرے ابا دا کہنا ہے، تو کون ہونی ہے؟ او بچی کہہ دیئے یا رسول اللہ میرے ابا جان دا نا حاتم تائی ہے جڑا سخیاں دا سردار، میں صدقے جاواں میرے آقا نے مدثر والی چادر کندیاں تو لائی تے اس بچی دے سر تے جوئیں سجائی۔ صحابہ کہندے نے یا رسول اللہ ساڑے بچے توڑے قدماں تے واری جان، اے تے کافر دی بیٹی ہے۔ سرکار دیاں پلکاں تے آنسواں دا سیلاب آیا، فرمایا نہیں نہیں بیٹی بیٹی ہے، چاہے مومن دی ہوئے چاہے کافر دی ہوئے۔ صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا، تو ہے عین نور تیرا۔ بریلی دے تاجدار تواڈی قبر تے اللہ رحمتہ فرمائے۔ آپ فرمانے نے کہ ناریوں کا دور تھا، دل جل رہا تھا نور کا۔ میرے آقا تو پہلے جہالت تے اندھیرا، ادھی طرف تاجدار بریلی اشارہ کر کے فرمانے نے کہ ناریوں کا دور تھا، دل جل رہا تھا نور کا، اور ناریوں کا دور تھا، دل جل رہا تھا نور کا۔ تجھ کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا۔ اللہ بولنا لینو مرد ٹائم کلمہ بولنا نصیب فرمائے۔ تجھ کو دیکھا ہو گیا، اتنا بڑا مجمع بیٹھا ہے، چند بندیاں دی آواز ہے، تجھ کو دیکھا ہو گیا۔ صبح طیبہ میں ہوئی بٹتا ہے باڑا نور کا، صدقہ لینے نور کا آیا۔ اللہ نے بیٹی دی شان بیان کر دیا قرآن پاک دے اندر، ایک خاتون دی منت دا اظہار ذکر فرمایا ہے، اور او خاندون جس خاندان نہیں ہے، میں سب تو پہلے اللہ دے قرآن چوں اس خاندان دی عظمت سنان جا رہے ہیں جنہاں نو قرآن نال پیارے محبت دے نال سبحان اللہ بولو۔ فرمایا ان اللہ اصطفیٰ آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین۔ اللہ نے چنے آئیں، اللہ کنوں چنے آئیں؟ فرمایا میں آدم نو چنے آئیں، میں نوح نو چنے آئیں، میں آل ابراہیم نو چنے آئیں، میں آل عمران نو چنے آئیں۔ میرے بھائیو میں تے تسی بھی چنے یونین کونسل دی سطح دے اسی کونسلر چنے چیئرمین چنے علاقائی الیکشن دے اندر ایم پی اے چنے بڑے الیکشنہ دے اندر اسی ایم این اے چنے ساڑھے ایم پی اے پنجاب اسمبلی دے اندر جا کے وزیر اعلیٰ چنن، مختلف سینیٹر چنن، ساڑھے ایم این اے قومی اسمبلی دے اندر جا کے وزیران دا انتخاب کرنن، اور وزیر پھر مل کے وزیر اعظم دا انتخاب کرنن، وزیر اعظم صدر دا انتخاب کردہ ہے، اور ساڑھے چنے ہوئے پتہ نہیں کتھے تے کتھے جا پہنچ دینے۔ میں انہاں چنن والیاں تے قربان جاواں جنہاں چنن والا خدا ہے۔ اے میرے اللہ کنوں چنے آئیں؟ فرمایا میں آدم نو چنے آئیں، میں نوح نو چنے آئیں، میں آل ابراہیم نو چنے آئیں، میں آل عمران نو چنے آئیں۔ اللہ کتھوں چنے آئیں؟ محلے جو فرمایا نہیں نہیں، اللہ
قصبے چ چنیا ہی نہیں گاؤں چ چنیا ہی نہیں شہر چ چنیا ہی نہیں ضلع چ چنیا ہی نہیں ڈویژن چ چنیا ہی نہیں اللہ صوبے تے ملک چ چنیا ہی فرمایا نہیں اے ڈویژن تے ضلع تے گاؤں تے قصبیاں چ تسی چننے ہو میں اپنی شان دے مطابق چنیا ہے اللہ کتھوں چنیا ہی فرمایا اللہ لمی میں جہانا چو چنیا کنو چنیا اللہ چوانو چنے اللہ کہندہ ہے میں چوانو چنے ہیں آدم نو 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 آل ابراہیم اور آل عمران نو ہن میں فقرہ دیاں گا اگر چنگا لگے تے داد دینی ہے تے ضرور تسبیح پڑھنی ہے اللہ دی اللہ فرماتا ہے میں جہانا وچوں انہاں چوانو چنے آئے ان اللہ استفا جہانا وچوں انہاں چوانو چنے آئے تے انہاں چوان وچوں پھر جڑا چنے آئے ادا نہ رکھے ہے محمد مصطفیٰ ادھر ہزاروں نبی و مرسل ادھر وہ تنہا کھڑے ہوئے ہیں مل کے بولو ادھر ہزاروں نبی و مرسل ادھر وہ تنہا کھڑے ہوئے ہیں میرے آقا تو اپنے رتبے میں سب سے آگے بڑے ہوئے ہیں تائیں بولے تاجدار کھڑی میاں صاحب کہنے نے موسیٰ خضر نقیب انہاں دے موسیٰ خضر نقیب انہاں دے تے اگے بھجن راہی او سلطان محمد والی تے مرسل ہو سپاہی اے اس خاندان دی میں گل سنان جا رہا ہوں جس خاندان دا ذکر اللہ نے قرآن دے اندر فرمایا ہے گرامی قدر سامین و حاضرین حضرت عمران دی بیوی امید نال ہوئی تے اللہ کریم نو ہاتھ بن کے عرض کر دیئے اذ قالت امرأت عمران ربی انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم عمران دی بیوی امید نال ہوئی تے منت من کے کہنی ہے میرے اللہ میرا جو بھی پیدا ہوئے گا میں انہوں بیت المقدس دا خادم بناواں گی میرے بھائیو چند دن گزرے اللہ فرماندہ ہے فلما وضعتھا حضرت عمران دی بیوی دا جدوں وضع حمل ہویا تے ماں نے ویکھیا کہ پیدا ہون والا بیٹا نہیں ہے تے بیٹی ہے ہاتھ بن کے کہنیاں نے میرے مولا میں تے منت منی سی تاں کہ میرا بیٹا ہوئے گا اے تے بیٹی پیدا ہو گئی ہے لا مکان چو مٹھی مٹھی آواز آئی اوے کرمالی ہے سانو کے پئی دسنی ہے واللہ عالم بما وضعت اللہ بہتر جاندہ ہے کہ تو بیٹی جنی ہے یا بیٹا جنے آئے مولا میں تے تاں منت منی سی کہ بیٹا ہوئے گا تے بیت المقدس دے 4000 مرد خادمہ دے نال میرا بیٹا بھی خدمتگار بنے گا ہن مولا اے دسنا ہے تے بیٹی ہے مرداں وچ رہ کے کیویں خدمت کریں گی آواز آئے گی تو تے 4000 مرداں دی گل پئی کرنی ہے اللہ اساں تینوں جڑی بیٹی عطا کیتی ہے اے بیٹی دے کے تینوں جڑی عزت دی اساں پگڑی عطا فرمائی ہے وَلَيْسَ الذَّكَرُ كَالْأُنثَى آئے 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 اساں 4000 نہیں اس وقت
کائنات دے اندر جتنے بھی مرد رہنے نے انہاں ساریاں دی شان ایک پاسے، تیری بیٹی دی شان ایک پاسے۔ لوکاں دے گھر دھیاں جمنیاں کسے دا نام نانی رکھ دیئے، کسے بچی دا نام دادی رکھ دیئے، کسے بچی دا نام ماں اور باپ تجویز کر دینے۔ اساں تینوں جڑی بختہ والی بیٹی عطا فرمائیے، انی سمیتہا مریم و انی اعیذها بک وذریتہا من الشیطان الرجیم۔ لوکاں دیاں دھیاں دے نا نانے تے دادے تے نانیاں تے دادیاں رکھ دیاں، اساں تینوں جڑی بیٹی دیتی ہے ادا نا اساں مریم رکھ کے پہ بھیجنے آؤ۔ میرے بھائیو کتنی خوش نصیب ہوئے گی وہ بیٹی جدا نا اللہ نے آسمان تے رکھ کے بھیجے آئے۔ حضرت عبدالمطلب سیدہ آمنہ دے کو لائے، آدھے نے آمنہ پتر جے جمع آئی 10 نا کے رکھے آئی۔ آمنہ کہنیاں نے نام بڑے بڑے میرے ذہن دے اندر آ رہے ہیں، لیکن میں جیڑا بھی نہ سوچنی ہاں کوئی منادی آ کے میرے کن وچ کہندا ہے محمد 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 محمد۔ عبدالمطلب رو کے کہنے نے دھیے قسم چاہ کے پیا کہنا پیدا کرن والے دی، اگر تیرے کن وچ کوئی نہ پیا لیندا ہے تے اے مینوں بھی پیا دسدا ہے الذی یحمد حمدم بعد حمدن، اے اوپرا جیا نا ہے جڑا اج تو پہلے کائنات دے وچ کسے دا نہیں آیا، اے او نا ہے جدی ہر وقت ہر لمحہ ہر لحظہ تعریف کیتی جائے۔ آمنہ آمنہ اپنے بچے نو گود وچ پا کے بیٹھیاں نے، اپنے بچے دا کدے متھا چمنیاں کدے رخسار چمنیاں تے نالی رو کے کہنیاں نے کاش اس بچے دا باپ جیوندا ہوندا تے میرے بچے نو سیر کران لے جاندا، اس وستی کھلونیاں دا انتظام کر دو، اس وستی نوے نوے کپڑے بازار چو لے آندا۔ لا مکان چو آواز آئی آمنہ کے پئی سوچنی ہے اج اگر ادا باپ نہیں، اگر باپ جیوندا ہوندا تے کھلونے لے کے آندا۔ اوے کرمالیے گھبرانی کیوں ہے، اے آن والا میرا محبوب ہے، انہوں کھلوڑیاں دی لوڑ پئی، اساں دنیا دے نہیں اسی چن نو کھلوڑا بڑھا دیاں گے، انہوں کپڑیاں دی لوڑ پئی اسی جنتی لباس انہوں زیب تن کرا دیاں گے، تے جدوں انہوں سیر دی لوڑ پئی نا تے لوگاں دے پیو بچیاں نو بازاراں تے پارکاں چلے جاندن تے اسی آکھاں گے سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما طغى وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى۔ سیر دی لوڑ پئی اسینوں اپنے کول بلا لوانگے، او کتنی خوش نصیب ہستیاں نے جنہ دا نا اللہ نے رکھ کے بھیجے آئے۔ اللہ فرماندا ہے عمران دی بیوی لوکاں دیاں دھیاں دے نانے تے دادیاں تیری بچی دا نا اسی آپ پہ رکھنے آ، اور پھر ہاں اسی کائنات دے اندر ایک قانون بنا دیاں گے کہ اگر کسے بیٹے دا نا لیا جائے نا تے پیو نال پکارے آ جائے فلاں بن فلاں، اسی تیری بیٹی نو بن خاون دے بیٹا دے وانگے تے لوکا کھنگے عیسیٰ بن مریم، آئے ہائے عیسیٰ بن مریم، تے اسی اپنے محبوب نو آکھاں گے سونے قرآن پہ پڑھنا ہے وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم،
میری اس بندی دا ذکر کرنا قرآن دے اندر۔ میرے بھائیوں میرے دوستوں میں عرض کرن جا رہا سا کہ اگر بیٹیاں ایسی نفرت والیاں چیزاں ہوندیاں تے اللہ حضرت مریم دی شان قرآن دے اندر بیان نہ فرماندا۔ میرے آقا کریم دا فرمان ہے من کانت لہو انسا فلم یعدہا ولم یہنہا ولم یؤثر ولدہ الذکر علیہ ادخلہ اللہ الجنہ۔ جس نو اللہ نے بیٹی عطا فرمائی ادھی انہیں توہین نہیں کی تھی، انہوں دفن نہیں کیتا، اپنے بیٹے نو بیٹی تے ترجیح نہیں دیتی، دوواں دا حق برابر رکھے ہے۔ سرکار فرماندے نے جنت جانے تے خدا جانے۔ دہیہ قلبی 700 جنگجواں نہ لیڈر اور قائدے تے جدوں سرکار تے نظر پئی نا تے پھر ساریاں گلاں بھول گئیاں۔ میرے آقا نے قدماں سر رکھ کے تے کلمہ پڑھ لیا سرکار نے۔ تے جڑے 700 نال جنگجو سن نا انہاں کیا حالت جنگ وچ بھی تیرے نال ساں تے حالت امن وچ بھی تیرے نال ہاں، جس نہ تو کلمہ پڑھیا سانوں بھی اس نہ کلمہ پڑھا دے۔ دہیہ قلبی کے ساتھ 700 بندے سرکار کے غلام بنے تے اے او دہیہ قلبی ہے جڑا ایڈا سونا سی، ایڈا سونا سی۔ سرکار فرمانے دہیہ میرا دل کرنا ہے جدوں بھی آویں نا تے میرے سامنے آ کے بویا کر، محمد دا دل کردا ہے تینوں سامنے بٹھا کے تینوں تکیا کرا۔ ہائے ہائے اور صدقے جاواں وہ ہستی جس کے جوڑے اٹھانے کے لیے جبریل عرش معلا چھوڑ دے، نبی تے ولی غوث تے قطب ابدال تے اغیاس جس دے دیدار وستی ترسن، او ہستی میرے نبی دی ہستی ہے۔ او دہیہ نو پئی کہندی ہے میرے سامنے آویا کر، محمد دا دل کردہ تینوں رج رج کے تکیا کرا۔ صدقے جاواں اللہ نے فرمایا جبریل سنے آئی میرے نبی نے کیا کہا دہیہ نو، میرے یار نو دہیہ دی شکل چنگی لگی تے وہی لے کے جے جانا ہے تے مختلف شکلہ مڑا کے جے جانا ہے، اور شکلہ چھوڑ آئندہ تو بعد دہیہ قلبی دی شکل بھی جاویا کر۔ صحابہ عرض کر دیں کہ جدوں ایک گل کیتی نا سرکار نے، اس تو بعد مجلس دے اندر سانو 2 دہیہ بیٹھے نظر آندے سن، اے نہیں سی پتہ لگنا انہاں وچوں دہیہ کیڑا ہے تے جبریل کیڑا ہے۔ ذرا جینیاں بولو یار سبحان اللہ۔ دہیہ کیڑا ہے اور جبریل کیڑا ہے۔ ایک دن دہیہ سرکار نے سامنے بیٹھے، دہیہ نو سرکار نال پیارے تے سرکار نو دہیہ نال پیارے۔ ایک دن آپ نے فرمایا دہیہ کوئی زندگی نہیں دردناک جی کہانی سنا، آج محمد نہ دل پیا کرنا ہے کہ رج کے روما، دل پیا کرنا ہے محمد نہ میں رج کے روما۔ دہیہ ہنن یا رسول اللہ زمانے جاہلیت نہیں ایک آپ بیتی سنانا چاہنا اگر اجازت دے ہوتے۔ سرکار نے فرمایا ہاں اوہی سنا، کوئی درد علی گل سنا، درد علی مڑا دل روے۔ دہیہ ہنن یا رسول اللہ ہون تے تسانی نگاہ پہ گئی ہے نا، پتھر دل بھی موم ہو گئے، میں اپنے پورے علاقے نے اندر سب تو بڑا ظالم مشہور سا، پتھر مڑا دل سی، ہون تے دل موم ہو گیا تسانی نگاہ نہ صدقہ۔ تے اسانے عرب نے اندر ایک رواج سی کہ جس نے گھر کڑی پیدا ہوئے ہر نا اس کی جا کے زندہ قبر وچ دفن کر کے آ جانے سن، تے جنہاں نے گھر بچیاں پیدا ہوئے ہر تے ماں پیو نہ دفن کر سکا ہر، انہاں نے جرت نہ پوے ہر نا تے او میرے کو لے آنے سن تے میں جا کے دفن کرانا سا۔ تے اے گل کر کے دہیہ ہنن یا رسول اللہ میں انہاں ہتھاں نال 80 بچیاں زندہ دفن کیتیاں۔ سرکار رو کیا ہنن دہیہ تینوں ترس کدے نہیں سی آیا؟ اللہ نے نبی میں دسیا جی ہے میں بڑا ظالم سا، بڑا دل پتھر سی، کدے نہیں سی ترس آیا۔ آپ نے فرمایا زندگی وچ کوئی ایسا لمحہ آیا ہوئے کہ جس لمحے وچ تینوں تھوڑا جہا دکھ محسوس ہویا ہوئے؟ یا رسول اللہ ایک لمحہ ایسا آیا ہے کہ تھوڑی دیر واسطی میرے جسم نے رونگٹے کھڑے ہوئے اور میرا دل صدمہ آیا۔ آپ نے رو کے فرمایا دہیہ میں نے وہی گل سنا۔ دہیہ کہنے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے بچے تواڑے قدمات واری جان، میں
بغرض تجارت شام جا رہا سا، میں تاجر سا، میری بیوی امید نال سی تے میں اپنی بیوی نو بلایا، میں آکھیا اگر بیٹا پیدا ہوئے تے پرورش کرنی ہے، دیکھ بھال کرنی ہے، مناسب پیار دینا ہے، اگر پیدا ہون والی بیٹی ہوئے تے خبردار ایک دیڑا بھی کر رکھیں، جا کے انہوں زندہ دفن کر کے آ جائیں۔ میں جانا سی، میں ایک گل کر کے چلا گیا، میری بیوی نو اللہ نے بیٹی عطا فرمائی تے ماما دے کلیجے میرے اللہ نے اوپرے کلیجے بنائیں۔ ماں بچیاں نو کنڈا برداشت نہیں کر سکتی، بچیاں نو کنڈا لگ جائے، ماں پوری پوری رات روندی رہنی ہے۔ تابش نے تائیں کہ ایسی ایک مدت ہوئی میری ماں سوئی نہیں۔ تابش ایک دن میں نے کہا تھا مجھے ڈر لگتا ہے، تابش کہندہ ہے میں بچپن وچ ایک دن ماں نو کیا اماں مینوں ڈر پیا لگدا ہے، اج میں جوانا میری بیوی تے میرے بچے بھی نے، اج بھی ماں اس سے گل نو یاد کر کے سرانے کھلو کے میرا متھا ملنی ہے، کہندی ہے بچیا تو سو جا تے میں جاگنیاں پئی۔ تے میاں صاحب تائیں کہندے نے ماں ورگا غمخار نہ کوئی، اے جانے کون حقیقت ماں دی، ہر ایک شے بازاروں لبنی پر نہیں ملدی شفقت ماں دی۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے گھر بیٹی پیدا ہوئی، میری بیوی نے اُدھی پرورش شروع کر دیتی۔ میں 5 سال بعد جدوں واپس آیا میں کنڈا کھڑکایا تے اندروں ننی جی آواز بولی، آدھی اماں کون آیا دروازے تے؟ میری بیوی کہندی ہے تیرا ابو جان آیا ہے، تے بچی میں نو کہندی ہے ابا جان ذرا رکے ہونا، میں آپ پہ آ کے کنڈی لاوانگی۔ میری بچی نے اپنے ننے ہتھاں نال میرے سامنے دروازہ کھولیا، میں اندر آیا، میں نو پھر بھی ترس نہ آیا، میں آواز پہلے سن چکیا سا، بچی دی ماں نال ملدی جلدی شکل ویکھی، میں بیوی دے نیڑے آیا، میں کہیا اے کون ہے؟ بیوی کہندی ہے اوہی ہے جنوں میرے پیٹ وچ امانت رکھ کے گیا سے، اوے ذرا ویکھنا کیڈیاں سونیاں اکھاں والی ہے، اوے ویکھنا کیڈیاں سونیاں پلکاں والی ہے، ادھے ابرو تے ویکھنا، ادھے رخسار تے ویکھنا۔ میں 9 مہینے انہوں اپنے پیٹ دے اندر پالیا ہے، انہوں ساواں دیاں خوراکاں دتیاں نے، انہوں بڑے مشکل تے جتن دے نال جنم دیتا ہے۔ میں اپنے ہتھاں دے نال اپنی بچی نو کیویں دفن کر کے آ جاندی۔ میرے بھائیو تے گرامی قدر سامعین و حاضرین، حضرت دہیہ کہندے نے یا رسول اللہ میری غصے دی انتہا نہ رہی، میں اپنی بیوی نو کہا میں اس وقت تک کھانا نہیں کھاواں گا جدوں تک انہوں دفن کر کے نہ آ جاواں۔ میری بیوی نے میری منتاں ماریاں، میرے ہاڑے پائے، لیکن میں نو کسے گل دا اثر نہ آیا۔ جدوں ماں نو پتہ چل گیا اے ضرور لے کے جائے گا، اے زبان دا پکا جس گل تے اڑ جائے پوری کر دے، تے بیوی نے میرے قدم نپ لے، رو کے کہندی ہے چل تو لے کے جانا ہے تے پھر تھوڑی دیر ٹھہر جا، میں بچی نو کپڑے پوا لواں، بچی نو کنگھی پھیر لواں، بچی نو سرما لا لواں۔ اوے ماما دی حسرت ہوندی ہے بچیاں جوان ہون گیاں، انہاں نو لہنگا پوا کے تیار کر کے تے ڈولی دے اندر بٹھا کے تے اسی عزت دے نال گھروں روانہ کران گیا۔ او وقت تے مینوں ملنا کوئی نہیں، چلو اج ہی میں تڑپ پوری کر لواں۔ دہیہ سرکار نو واقعہ پہ سنان دین، دہیہ کہندے نے یا رسول اللہ میں ویکھیا میری بچی نو میری بیوی نے نوا دعا کے کپڑے پوائے تے انہیں تیل لایا، کنگھی پھیری، سرما پئی پاوے تے میری بچی میری بیوی نو کہندی ہے اماں میں نو کیوں پئیاں تیار کر دیا؟ میری بیوی کہندی ہے تو ابو جان نال کدرے کم جانا ہے۔ میری بھائیو سرکار سن دے پے نے، دہیہ کہندے نے یا رسول اللہ بچی تیار ہو گئی، میں انگلی تو نپ کے تے بچی نو گھروں لے کے چلیا، بچی مان نال میرے نال چل دی جا رہی ہے، بچی نو فکر کوئی نہیں، بچی نالے اٹکیلیاں پہ کر دیئے، بچی نو میرے پیار تے بڑا مان سی، بچی نو میری محبت سے بڑا مان سی۔ میں نو کہندی ابا میں نو کتھے لے کے چلے ہو؟ میں کہتے نو چیز لے
کے دینی ہے۔ چلدیاں چلدیاں ایک ویرانہ آیا تے ویرانے وچ بچی میرے کول پوچھ دی ابا اتھے تے کوئی دکان نہیں، میں کہ تینوں کدھرے اور لے کے چلے آؤں تو چیز لے کے دینی ہے۔ بیٹی باپ نال بے فکر ہو کے جا رہی ہے۔ سرکار نو دہیا کہنے نے جنگل آیا، میں گڑا کھودنا شروع کر دیتا تے مٹی اڑ اڑ کے میرے کپڑیاں تے پئی پوے۔ میری بچی نے اپنے سر تو دوپٹہ لایا، اپنے ننے منے ہتھاں نال میری مٹی پئی جھاڑے۔ مینوں پھر بھی ترس نہیں آیا۔ جدوں گڑا تیار ہویا میں بچی نو گریبان تو پکڑ کے جوں ہی گڑے دے اندر سٹیا، ہن بچی نو پتہ چل گیا تے اودیاں چیکاں نکل گئیاں۔ مینوں رو کے کہندی ابا مینوں کیوں پہ مار دیو، میری غلطی تے دسو نا، میرا قصور تے دسو نا، میں تے 5 سال تواڈے رستے تے پلکاں بچھا کے تواڈی منتظر رہیاں، تسی آئے ہو بوا تساں کھڑکایا تے میں نسنیا نسنیا جا کے دروازہ کھولیا، مینوں اس ظلم نال نہ مارو یا رسول اللہ، میں بولیا نہیں ہاں، میں مٹی پانا رہا او بچی مینوں رو کے کہندی ابا میری غلطی تے دسنا، میرا قصور تے دسنا، اگر میرا چہرہ تینوں چنگا نہیں لگدا تے ابا میں تیرے گھر چھوڑ کے چلی جاواں گی، میں مکے مڑ کے نہیں آواں گی، کوئی میرے کول پوچھے گا کدی بیٹی ہے میں تیرا نام نہیں لواں گی، میں کسے اور دا نام لے لواں گی، لیکن ابا مینوں ظلم نال نہ مار یا رسول اللہ۔ مینوں کسے گل دا اثر نہ ہویا، میں مٹی پاندا رہا، آہستہ آہستہ بچی دیاں چیکاں دب گئیاں، بچی دی آہو فغان دب گئی۔ آخر تے ایک آواز میرے کناں تے آئی معصوم دی، جدے نال میرے جسم دے رونگٹے کھڑے ہوئے، میرے آقا نالے روندے جاون نالے تکدے جاون۔ فرمایا دہیا او کیڑی آواز سی؟ دہیا کہنے نے یا رسول اللہ آخری آواز اس بچی دی میرے کناں تے آئی تے مینوں رو کے کہندی ہے آج مینوں دفن کر کے چلے آئے۔ اوے ابا جس دن ہوشی حشر دیاڑا تے اللہ دے اے دربارے پہچان لواں گی، اے ظالم تینوں تے لواں گی بدلے اے سارے۔ شاعر کہندہ ہے اے گل سن پھر روئے محمد تے ہنجو ہو گئے تاری، نالے رومن تے نالے آکھن اوے پھر سنا ایک واری۔ اللہ بیٹے بھی دیندہ جے اوے بیٹیاں بھی دیندہ جے، لیکن میں تجربہ کیتا جے میرے شہباغ دے بھائیو، بیٹیاں دے دلاں وچ ماں پیو دا اتنا درد نہیں جے ہوندا جتنا بیٹیاں دے دلاں دے اندر ماں پیو دا درد ہوندا جے۔ ایک بندہ کسے دا پارٹنر ساری زندگی انہاں دا کٹھا کاروبار، انہاں دا دکھ بھی کٹھا تے سکھ بھی کٹھا، انہاں دوہاں بھائی والا تے شراکت داراں وچوں انہاں دوہاں کاروباریہ دے اندروں ایک کاروباری دا انتقال ہویا، جدوں اودی میت اٹھی نہ قبرستان چوں تے دوسرے کاروباری تے بھائی وال نے ایسا کم کیتا کہ لوکاں دیاں چیکاں نکل گئیاں، تماشا لگ گیا۔ جدوں لوکاں نے جنازہ پڑھایا اودی 4 بھائی نو قبرستان لے گئے تے دوسرا بھائی وال تے کاروباری تے شراکت دار 4 بھائی دا پایا نپ کے لوکاں نو کہندا ہے اس مرن والے نے 45 لاکھ روپیہ میرا ادا کرنا سی، جب تک پیسے مینوں نہ ملن میں انہوں دفن نہیں ہون دینا، پہلے پیسے دیو تے پھر دفن کراؤ۔ مجمع لگا ہویا ہے، قبر دے دائیں بائیں لوگ کھڑے نے تے اے مکروز 4 پائی دا پایا نپ کے زدلا کے کھڑے، آدھا نہیں پہلے پیسے دیو پھر دفن کرنے آنگا۔ لوکاں نے بڑا سمجھایا، انہاں کہا تو دکھ سکھ نہ یار سے، تیرا تے ادا کاروبار کٹھا سی، آج انج نہ کر انہوں دفن ہون دے۔ انہوں کسے گل دا اثر نہ آیا، کہندہ نہیں پہلے پیسے تے پھر تدفین۔ اس میت دے 3 بھائی بھی کھڑے نے، اس میت دے 4 پتر بھی کھڑے نے تے بھائی کہنے نے او جنیاں اگر 2
4 ਲੱਖਾਂ नहीं गल आनी, असी हुणे तेनू दे देंदे। ये 45 लाख रुपया अब्बा जान ने दसिया कोई नहीं, सानू जिक्र कदे नहीं कीता। ते भाई कहंदे ने ओ वीरा एक बारी दफन होण दे, असी तहकीक करांगे। अगर तहकीक तो बाद पता चल गया कि तेरे पैसे इन्हें देने ते असी तेनू पैसे अदा करांगे। और उच्ची आवाज नाल कहंदा नहीं नहीं, पहले पैसे ते फिर तदफीन, पहले पैसे फिर तदफीन। जड़े लोग जनाजा पढ़ के जा रहे सन उन्हें भी शोर सुनिया कब्रिस्तान में, वो भी मुड़ के आ गए। मजमा लग गया कब्रिस्तान में, शोर पै गया। उन्होंने बंदियां विचों एक बंदा उसके घर गया ते उन्हें 4 भाइयों की इको बहने, मरण वाले की इको ही बेटी है जिहड़ी औरतां दे नाल बह के पी रोंदी है। उन्होंने जाके उन्हें कन विच आखिया एक मकरूज ने तेरे बाबा दी 4 पाई दा पाया नप्या होया है। वो कहंदा तेरे अब्बा ने 45 लाख रुपया देना सी, वो दफन नहीं पिया होण देंदा, लिहाजा के करिए। ओ बेटी, ओ बेटी उस टाइम गम तू निढाल उठी, रोंदिया रोंदिया कमरे दे अंदर गई। उन्हें अपनी शादी दा जेवर एक थैली दे अंदर पाया, थैली हाथ दे अंदर लई ते रोंदिया रोंदिया कब्रिस्तान आके मजमा चीर के कबर दे नेड़े आई ते उच्ची आवाज नाल कहंदी है केड़ा भाई है जिसदा कर्जा मेरे अब्बा जान ने देना सी। सामने आए, ओ बंदा सामने आया, उन्होंने कहंदी है ए मैं जेवर लेके आई हूं, ये 9 या 10 लाख रुपए मालियत दा जेवर है, ये ले मैं तहकीक ना करनी है ना करांगी, मैं भरे मजमे दे अंदर तेरे नाल वादा करके पी जानी हां, तू ए ले बयाने ने तौर ते बाकी पैसे मैं अपना घर बेच के तेनू अदा कर देंगी। लेकिन एक जुल्म ना कर, मेरे बाबा दी मैयत दफन होने दे, ए मेरे को रसवाई बर्दाश्त नहीं आउंदी। मेरे भाइयों उन्हें उस बच्ची को रोंदिया रोंदिया जेवर दी थैली पकड़ी ते रोंदिया रोंदिया उच्ची आवाज नाल कहंदा है ओए लोको मैनू माफ कर देवो, मेरे को गलती हो गई है, लेकिन ये गलती मैं आपू नहीं जे की थी, इस मरण वाले दी वजह तो की थी जे। ए मेरे दुख दा भी और सी, मेरे सुख दा भी और सी, इदा मेरा कारोबार साझा सी, बड़ा डूंगा याराना ते दोस्ताना सी। 45 लाख रुपया मैं लेना नहीं सी, 45 लाख रुपया देना सी। मैं मकरूज सा ते जदों ये दुनिया तू जान लगा इन्हें मैनू बुलाया, कहंदा मैनू लगदा मेरा आखिरी वेला आ गया है, ये 45 लाख रुपया तेरे कोल कर्जा मेरा, ये मेरी अमानत उन्हों देवी जेड़ा मेरा दुखां दा वारिस होवे, मेरी कबर दा वारिस होवे। ते मेरे जहन विच तरकीब आई है कि जिस तरकीब दे तहत मैं अपने यार दी नसीहत नू पूरा कर सकना वा। मैं सोचिया अगर मैं कवां कि मैं देने ने, बेटे कमनगे 80 वारिसां, भाई कमनगे 80 वारिसां, रिश्तेदार कमनगे 80 वारिसां, मैं आख्या देने नहीं मैं लेने ने, ताकि पता चल जाए इस मैयत दी कबर दा असल वारिस कौन है। ओ लोको जेड़ा जायदाद ते कब्जा कर लवे ओ वारिस नहीं जे, जेड़ा गड्डियां ना करा लवे ओ वारिस नहीं जे, जेड़ा बैंक बैलेंस दा मालिक बन जावे, जेड़ा उंगलियां दे छल्ले भी ला लवे ओ वारिस नहीं जे। मैनू यकीन आ गया है कि 3 भाई भी वारिस नहीं ने, 4 बेटे भी वारिस नहीं ने, जेड़े आए बाएं शाएं करन वाले ओए वारिस ओ बेटी है जिन्हें शादी दी निशानी भी बचा के नहीं रखी ते मैनू पैसे दे के जा रही है। मैनू पता चल गया है इस मैयत दी कबर ते दुखां दी वारिस है बेटी है। ओए बेटे तेरे मरण दी देर है, तेरी जायदाद दे वारिस बनणगे। मैं तजर्बे दी गल करन जा रहा, बेटी तेरी मैयत दी वारिस बनेगी। इसे बस्ती खड़ी दा ताजदार बोलिया, आप फरमांदे ने धियां लई परदेस वे बाबल ते पुत्रां लई जागी रां, ओ दुख सहमन ते कुछ न कहवन, ए धियां दियां तकदीरां। बेटा तेरी
جائیداد کا وارث بنے گا اور بیٹی تیری آ کے میت کی وارث بن جائے گی۔ میرے بھائیوں اور میرے دوستوں، بیٹیاں دی پیدائش تے غمناک نہ ہویا کرو، خوش ہویا کرو۔ اللہ نے بیٹیاں نو رحمت فرمایا ہے۔ سرکار فرمانے نے بیٹا اگر خدا دی نعمت ہے تے بیٹی نو اللہ نے رحمت بنا کے بھیجیا ہے۔ اللہ سانو عمل دی توفیق نصیب فرمائے۔ بلند آواز نال آمین کہہ دیو سارے آفا، ایک باری پھر بولو ذرا آمین۔ میرے انتہائی گرامی قدر سامعین و حاضرین، میں اتھے اے پیغام اپنی اونا ماما پینا بیبیاں کی بھی دیساں جنہاں نے گھر کسے نہیں بچی شادی کر کے آئی تے او ہن 5 بچیاں نہیں ماں ہیں، اس نے بہوے، اس نے پترے نہیں بیوی ہے، تے کو گل لگے پیچھے ہو جائے تے وہ ہنیے چاہ سامان اپنا تے دفع ہو، میں تینوں گھر نہ رکھنا چاہنی، اور بچے اس کو واپس لے لینی ہے، کھو لینی ہے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے لعنت بھیجی ہے اس خاتون پہ جو کسی سے اس کے بچے چھین لے، اس بندے پہ لعنت بھیجی ہے جو کسی سے اس کے بچے چھین لے۔ میں اس کو پوچھنا چاہنا کہ تمہیں تے کسے نہیں بہو بن کے گئی سے، ایک وقت سی تمہیں کسے نہیں بہو بنی سے، اگر یہی ماجرہ تیرے نال پیش آنا تو تیرے تے کے گزرنی۔ لہٰذا میں انہاں پرجائیاں تے نندہ نو بھی آکساں کہ جیڑیاں اپنی پرجائی نال گل گل تے متھا لانیاں اور چھوٹی چھوٹی گل تے اپنی پرجائی نال زد لانیاں، میں پوچھنا چاہنا پینے تمہیں چند دنہ نہیں تھے مہمان ہیں، تمہیں کسے نے کر جا رہی ہیں، اگر یہی گڑا تیرے رستے تے کسے نے کھود دیتا تے تیرے تے کے گزرے گی۔ اللہ تعالیٰ سانو عمل نہیں تو عطا فرمائے۔ اقول قولی لکم ولسائر المسلمین وآخر دعوانا الحمد